بلکہ فیس بک دے بابا رو رو کے کہندا وے کہندے کل ایک میرے کو بی بی آئی تھی آگے کہندی 50 روپے دا آٹا دے دے شاید کسی دوست نے بھی سنیا بی بی آئی کہندی 50 روپے دا آٹا دے دے 50 روپے دا میں کہا بی بی اتنا آٹا 50 روپے دا فرمان لگی میرے پرسوں دے بچے پکھے رہے میں چاہنی ہیں چلو کوئی جو دے لکمان دے منہ دے اندر اترے نہ میں منگن والی ہاں نہ میں ہاتھ پھیلان والی ہاں عزت دار ہاں قید سالیاں کیوں آئیاں تینوں سمجھا نہیں آدیاں راجوال جوڑیاں نیران دے اگلے سائڈ دے ایک پنڈے اے پچھلے ہفتے دی خبر غربت ایتھوں تک اپڑ گئی قید سالی ایتھوں تک اپڑ گئی اے مسجد چانج دی کڑی لگی ہے بتیاں لی تے رات میں ایک بندہ پیا ہے انہوں کو تھلے رکھن واسطے چیز نہیں لبی اس ظالم تھلے قرآن جوڑ لے جا پوچھ کے دیکھا راجوال جوڑیاں نیران دے کھول تینوں اجے بھی سمجھ نہیں حالات کیویں خراب ہوئے نے جندو دل کرتا ہوں تو فتبہ لا دینا اے ٹھیک ہو جائے تو حالات ٹھیک نے تینوں اپنی آپ دا نہیں پتا تیری غیرت کتھوں تک جا پہنچی ہے ساری انسانیت شرما گئی ہے ایک چند 10,000 دی کڑی دی خاطر انہیں قرآن تھلے رکھے الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس وقال الله تبارك وتعالى في مقام آخر إن
اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ او کما قال۔ پڑھ پڑھ تھک گئے علم کتاباں تے کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں۔ پڑھ پڑھ تھک گئے علم کتاباں تے کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں۔ پج پج اڑنے مندر مسیتیں کدی اپنے اندر وڑیا ہی نہیں۔ روز شیطان نال لڑدا رہنے بندیاں تے کدی اپنے آپ نال لڑیا ہی نہیں۔ آسمانہ تو اڑ دیاں پھڑنا ہے جڑا کول بیٹھے انہوں کدی پھڑیا ہی نہیں۔ تے سارے کہندے نے جڑا ہوئے خواب بیڑا ہوندی اس دیئے تعبیر چنگی۔ کچھ پھل کھان وچ ہن کوڑے پر ہوندی انہاں دیئے تاثیر چنگی۔ کچھ بندے بندیاں بچوں اندروں بڑے گندے پر اتوں ہوندی انہاں دی تصویر چنگی۔ او چنگا اسنو آنکھ مجید میاں چنگا اسنو آنکھ نعیم میاں ہووے جس دی آخیر چنگی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ کم الحاکمین دی ذات واسطے رب ارض و سما واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا غوث اعظم دستگیر مشکل کشا سید الاولین والآخرین امام کائنات امام المرسلین امام المجاہدین مکہ دے در یتیم شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس اللہ و بالا واسطے۔ حضرات محترم، قمری مہینے شعبان دی آج 18 تاریخ ہے، ماہ رمضان المبارک دی آمد ہے۔ انگریزی مہینے دی آج 2 تاریخ ہے، دیشی مہینے چیتر دی آج 20 تاریخ ہے، بروز جمعہ المبارک ہے۔ اللہ دے حضور دعا ہے جو قرآن پاک دندروں 2 مقامات کچھ حصہ میں تلاوت کیتے اللہ پاک حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جتنے تسا اہل ایمان والے سماعت فرماؤ اللہ پاک سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ جس حالات کو سی گزر رہے ہیں میرا دل کر دے میں ان حالات دے مطابق اور جڑے عذاباں تے فتنیاں تے پریشانیاں تے غماں دا سی مقابلہ کر رہے ہیں، میرا ضمیر کہندہ ہے کہ میں انہاں تے تھوڑی جی روشنی پاواں۔ آخر اے پریشانیاں، آخر اے بلا وجہ بارشاں، بلا وجہ ہندیریاں اور بلا وجہ ساڑیاں فصلوں نو برباد کرنے والے نقصان دین والیاں آفتاں اے آخر ہے نے تے کس وجہ تو نے، اور کیا انہاں دا پہلے کدے پیغمبر علیہ السلام نے انہاں دے بارے کوئی دسیا ہے یا نہیں دسیا؟ میں چاہنا کہ آج دے اس پورے خطبے دے اندر میں شروع دے اندر یہ بات کیا دینا چاہنا، اگر کسی بندے نے چس لین واسطے خطبہ سننا ہے تو بالکل نہ سنے، اور ایک خطبہ اگر کسی نے اپنے جناب دل نو سکون پہنچان واسطے سننا ہے تو بالکل نہ سنے۔ آج دے اس خطبے اور قیمتی لمحات دے
دے اندر میں گزارش کرانگا اپنے بزرگاں دوست احباب ماما بہنا کے جو بات میں آج بیان کرنا چاہنا اس بات دے بال دل دے نال توجہ کرنی ہے انہاں باتاں نو اپنے دلوں دے اندر جگہ دینی ہے میں تیرے ملک دے حالات تیرے سامنے رکھا کیوں اے حالات کس واسطے بنے قتل و غارت کس واسطے ہوئے اور فساد دھندا کس واسطے ہو رہے ان دا آخر قصوروار کون ہے کوئی کہندے مولوی ٹھیک ہو جان تے سارا نظام ٹھیک ہو جائے گا مولوی کہندے ساڑے انتظامیہ ٹھیک ہو جان تے سارا نظام ٹھیک ہو جائے گا انتظامیہ کہندی محلے دا لمبردار ٹھیک ہو جائے تے سارا ٹھیک ہو جائے گا کوئی کہندہ ایم پی اے ٹھیک ہو جائے سب ٹھیک ہو جائے گا کوئی کہندہ ایم این اے ٹھیک ہو جائے سب ٹھیک ہو جائے گا کوئی کہندہ جناب صدر وزیر اعلیٰ اوپر والے معاملے سارے ٹھیک ہو جائیں تے سب کچھ ٹھیک ہو جائے گا اگر اے سارے غلط نے سب کچھ جناب غلطی دے ہوتے نے پھر چنگا کون ہے پھر انہاں دے وچوں سیانہ کون ہے آؤ اللہ دے قرآن دا اسا مطالعہ کر کے ویکھیے پیغمبر دی حدیث سامنے رکھا انہاں حالات دے اندر جنہ تو اسی گزر رہے ہیں انہاں تے میں روشنی پانا چاہنا توجہ کرنا میرے اور تو سندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن بیان کر دے اللہ دا قرآن کہندے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت عید اللہ اکبر اللہ دا قرآن کہندے ترکی دے اندر جناب فساد پہ گیا خشکی دے اندر فساد پہ گیا کوئی پھال لے کے مردہ پہ کوئی بچیاں نو زندہ درگور کردہ پہ آویخ کل دی خبر اٹھا کر کے ویکھنا ضلع دی پال پور دے اندر ایک تحصیل حاصل پور دے اندر ایک بندے ان دیاں دو چھوٹے چھوٹے بچے نے ایک بی بی چارہ بندیاں نے غربت تو تنگ آکے اپنے آپ نو موت دے کھاٹ اتار لیا ہے اللہ اکبر اللہ جاتے نو چونیاں دے واقع دی خبر سناوا ایک باپ جنہیں اپنے چارہ بچیاں نو نار دے اندر سبرد کر دیتا ہے موت دے کھاٹ اتار دیتا ہے اللہ ای حالات کندے بجا تو بندے بہنے آخر قصور وار کونے آخر اس بننا سارے کمہ دا مجرم کونے انہا ساریاں گلان دا گناہگار کونے تے آخر مجرم کونے کوئی کہندے فلاں ٹھیک ہو جائے کوئی کہندے آسمان دے عربہ تو دسنا کہ انہا سارے معاملات دا مجرم اصل کونے آسمان تو آباد آندیو میرا بندہ اگر میرے کلو پوچھنا چاہنے تے میرے قرآن دا اکیاں سپارہ پڑھ کے بھی خلا اگر میرے کلو پوچھنا چاہنے اکیاں سپارہ دی سورہ روم پڑھ کے بھی خلا اللہ فرمان دینے زخر الفساد فی البر والبحر بما کسبت عید الناس نہ کتے اتلیاں دا قصور واری نہ کوئی مولویاں دا قصور واری نہ کوئی مقتدیاں دا قصور واری اللہ قصور وار کونے سانو دسنا میرے پروردگارا آسمانہ تو آباد آندی بما کسبت عید الناس اے تو دے اپنے ہتھاں دی کمائی جج تے تا وکیل تے تا نمبردار تے تا مولوی تے تا انتظامی مقتدی تے تا ساریاں بات سے اللہ نے فرمایا بما کسبت عید الناس اے تو دی اپنیاں کرتوتاں نے اے تو دے اپنے حالات اپنے کمائے ہوئے اعمال دا نتیجے تینو یقین نہیں آندا تے میں تینو پیغمبر دی حدیث سنان لگیا ماں آئے نہ گلہ بل غور کری کائنات دیا بندیا اگر چاہنے کہ تیرے ملک دے حالات ٹھیک ہو جان اگر چاہنے کہ تیریاں پریشانیاں مک جان آپ پیغمبر دی حدیث ابن ماجہ دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ قیامت دے نزدیک اے 5 گناہ میری امت دے لوگاں دے اندر عام ہو جانگے 5 گناہ 5 گناہ بزید پور والیا اردا گردوان والیا مسلمانہ 5 گناہ
گناہ اوے امت دے اندر اے 5 برے اعمال میری امت دے اندر پیدا ہو جان گے جدو اے 5 بڑیاں خصلتاں انہاں دے اندر پائیاں جان گیاں پھر انہاں تے زلزلے آن گے پھر انہاں تے اندھیریاں آن گیاں پھر انہاں تے بلا وجہ بارشاں پیدا ہون گیاں پھر انہاں تے اتنی زیادہ گرمی پیدا ہوئے گی سردی دے موسم اندر گرمی دے موسم اندر سردی آن لگ جائے گی اللہ دے پیارے محبوب فرماندے نے 5 چیزاں سب تو پہلا گناہ سب تو پہلا جرم فرمایا میری امت دے لوگاں دے اندر زنا عام ہو جائے گا زنا عام ہو جائے گا کائنات دے لوگوں آج میں گل کہن لگیا ماں آج تو پہلا تسی انج دا خطبہ سنیا نہیں ہوئے گا آج تو پہلا انج دے حالات دے بارے اندر گفتگو شاید سنی نہ ہوئے گی اللہ اکبر اللہ آقا فرماندے نے نہ دے اندر زنا عام ہو جائے گا اوے مینو دسو مسلمانوں زنا عام ہوئے کہ نہیں ہویا اوے دسو زنا عام ہے کہ نہیں عام اوے دسو زنا سستا ہے کہ نہیں سستا اللہ دی قسم ہے تیرے پنڈ دے اندر ایک چوک وخا ایک گھر وخا اوے اپنے علاقے ضلع دے اندر جتھے بے حیائی دے پاڑ ناخن دے کون اب وخا مینو وخا یار تیرے ملک دے اندر ویڈیو سینٹر بن گئے بنان والا مسلمان ہے ویکھن والا مسلمان ہے چلان والا مسلمان ہے ویڈیو سینٹر دے ہوتے لے آن والا مسلمان ہے خرید کر کے پیسے لگا کے گھر دے اندر لے آن والا مسلمان ہے تے پھر مینو آج کہہ لین دے اگر غصہ نہ کریں تے مینو آج کہہ لین دے دل دی گل کہہ لین دے بنان والا بھی بغیر تے او چلان والا او سو وڈا بغیر تے خریدن والا او سو وڈا بغیر تے لیا کر کے گھر اندر چلان والا او سو وڈا بغیر تے جیڑا آج میری گل سن کے تے منہ تھلے کر کے تے ایک کہہ کر کے اٹھ جائے کہ کی کریے معاشرے وچ جینا بھی ہے اے سب تو وڈا بغیر تے جنوں میرے پیغمبر دی حدیث دا پاس کوئی نہیں اور جنوں میرے پیغمبر دی حدیث دا حیا کوئی نہیں کہندا کی کریے معاشرے دے اندر جینے تے پھر کنج جیے اللہ اکبر اللہ اور یار ویڈیو سینٹر دی گل تے دور کرنی ہے اور رات دا 1 بج جائے رات دے 2 بج جائے اور جدو تیرا جوان بیٹا اپنی جوانی دے اندر اپنے بیڈ روم تے بیٹھے تے کیبل تے چل دا کیمرہ کیبل تے چل دی فلم گندیاں نظران دے نال ویندا پیا اور جدو ٹائم رب نو منان دا او ٹائم تیرا بیٹا انج کر کے بے حیائیاں کردا پیا زنا عام ہے کہ نہیں عام تیرے بیڈ روم تے زنا چل کر کے آ گئے اوے او بھی گل کی کرنی ہے آج جوانا میری گل دا غصہ نہ کرتے فقیر دا پیغام سننا فرمایا تیری جیب دے اندر اے 15,000 20,000 30 35 40,000 والا موبائل اللہ نو حاضر ناظر جان کے اپنی جیب چو کڈنا ایتھے اللہ دے گھر اندر بیٹھ کے کڈ اندی گیلری کھول کے ویکھ دے صحیح نہ تو کنا گند لے کے پھرنا اس موبائل دے اندر اور کتنے بے حیائیاں والے مبنی گانے لے کے پھرنا اس موبائل دے اندر اور ویڈیو سینٹر تے جانا دور دی گل اور کیبل چلانا تے دور دی گل اے موبائل لیٹرین چ ویکھی جاتے تاں کو نہیں پتا گھر اندر بیٹھے منہ دیوار ول کیتے تے ویکھی جا تاں کوئی پتہ نہیں اللہ دے محبوب نے فرمایا زنا عام ہو جائے گا تے جدو زنا عام ہو جائے گا پھر انہاں نو اللہ ایک بیماری لگائے گا ایک سزا عطا کرے گا کیڑی سزا آقا فرماندے نے انہاں دے پیٹاں دیاں بیماریاں انہاں نو لگن لگ جان گیاں او بیماریاں پیٹ والیاں بیماریاں جڑیاں انہاں دے پہلے آبا و اجداد نے کدی سنیا ہی نہیں سی ہاں ابن ماجہ دی حدیث سناندا پیا ماں جذبات دے اندر ضرورا لیکن پیغمبر دی حدیث دی ذمہ داری لے کے تیرے حالات ٹھیک کرنا چاہنا وا اور تیرے ملک دے پنڈاں دے حالات تینو دسنا چاہنا کوئی مولوی قصوروارے کوئی جج قصوروارے نہیں بندے سارے قصوروارا اس کام دے اندر اسی سارے اکٹھے ملوثاں اج میں صلاح کر لواں تے تسی بھی اپنی صلاح کر لو رب کعبہ دی قسم اج ویکھنا تیرے ملک دے اندر اے شوگر والا مریض ہے اے ہیپیٹائٹس سی ہے اے
بی والا ہے، اے کینسر دا مریض ہے، ٹھڈ دیاں بیماریاں، ٹھڈ دیاں بیماریاں، اوے مسلمانوں زنا چھڈ دیو، زنا چھڈ دیو، اے زنا تو بابا جو اگر چاہندے جے تے تنوں اے بیماریاں تو ٹال لیا جائے۔ جا 25-30 سال پیچھے جا کے کسی بندے کو سوال کرنا کہ بابا جی اے ہیپیٹائٹس سی کی ہوندا ہے، بابا جی اٹیک کی ہوندا ہے، انہاں نوں پتہ ہی نہیں کہ اے بیماریاں دے نام کتھوں آ گئے۔ او یار ساریاں گلاں چھڈ دیو، اے کرونا دا نام ساڈی زندگی دے اندر پہلی دفعہ آئے، آسماناں تو آباد آندی میرا بندہ تو کہنے کرونا ہوندا کی ہے؟ او تینوں نبی دی حدیث کسے مولوی نہیں سنائی کہ جدوں تسی زنا عام کرن لگ جاؤ گے ادو ایہاں بیماریاں نازل ہون گیاں جنہاں دا تسی کدی نام ہی نہیں سنیا ہوئے گا۔ کیوں بیماریاں دیاں پیاں نے، ڈاکٹر بھی اپنا سر پکڑ کے بیٹھے نے، انج دیاں بیماریاں ایک بندے دے اندر 10 بیماریاں، اسی کندہ علاج کریے، اسی کس بیماری نو پکڑیے، اسی کس بیماری دا علاج کریے، اے میڈیکل شعبہ بھی اپنا سر پکڑ کر کے بیٹھے جائیے تے کس پاسے جائیے۔ اور بندیاں اور جدو ہسپتال اندر جانے اور وینے کہ جناب بیماری آئے، بیماری لا علاج ہے، آ بیماری لا علاج ہے، آوی بیماری دا کوئی علاج نہیں، اور تھلے لکھیا ہوندے کہ اندہ بہترین علاج ہے، کیڑا علاج ہے؟ اندہ بہترین علاج ہے پرہیز کیتا جائے۔ ہائے ظالمہ، اور تو سمجھیا پرہیز و مراد روٹی چھڑ دیو، اور تو سمجھیا پرہیز و مراد کھانا پینا چھڑ دیو، تو سمجھیا پرہیز و مراد اپنے پیٹ نو بھوکا رہنا چھڑ دیو، نہیں ہو بندیا، اور گناہ کر کر کے تیرا دل کتنا پتھر ہو گیا ہے، اور تینوں سمجھا نہیں آندیاں، اور پرہیز و مراد تو زنا چھڑ دے، اور پرہیز و مراد بدکاریاں چھڑ دے، اور پرہیز و مراد اپنی پھلا جائی عزت نو انو داغدار نہ کر بندیا، پرہیز و مراد اس اپنی معمولی جائی عزت نو اندیاں پتیاں گلی گلی بداران دے اندر نہ گرا بندیا۔ اے مراد کھانا پینا پرہیز نہیں، اے مراد تو زنا چھڑ دے، اللہ تیرے پیٹ دیاں بیماریاں دور کر دے گا۔ اس پاس آ جڑا اصل پرہیز دے کائنات دے لوگوں دی رات دا وقت ہوندے، مریض رو رو کر کے ڈاکٹر نو کہندے یا ڈاکٹر صاحب جتنے پیسے لگ دین لا لو، میری بیماری دا کوئی نسخہ تجویز کرو نا، میری بیماری نو انج کر کے کوئی حل کر دن طریقہ نظر آؤ نا، اور میں طب نبوی تینو دسنا پیا ماں فری تینو نسخے دیندا پیا بندیا، اب بیماریاں تو بچن دے فری نسخے لے جا فقیر کلو۔ فرمایا جدو تسی زنا تو توبہ کر لو گے، جدو تسی زنا دا اڈا چھڑ دیو گے، جدو تسی بے حیائیاں چھڑ دیو گے، جدو اپنی عزت نو اپنی نگاہاں نو شرم و حیا والی بناؤ گے، رب توڑے پیٹ دیاں بیماریاں دور کر دے گا۔ آسمانہ تو آباد آندی بے وفاوا آج ڈاکٹر دیاں منتاں کردہ نظران نہیں، اور کدی ادھی رات نو میرے دروازے تے آیا خوندا، میں تینو شفا بھی دیندہ، تینو جنت دیاں حوراں بھی دیندہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا بندیا اج منتا کرنے دنیا دے لوگاں دیاں کدی میرے در تے آندا تے میں تینو شفا ماتا کر دیندہ، میرے در تے آندا او جاگ بندیا جاگ، او جاگ بندیا جاگ، ویلا سرگیدہ اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا، اٹھ کے کر لے تو کم رب دی مرضی دا، تے اللہ کی کہندے نے آ چھم چھم رو پے، آ چھم چھم رو پے، آ رب دے اگے تو آ چھم چھم رو پے، رب دے اگے تو او اوندا چھڑ کے بوا نہ جاویں سجے کھبے تو، اوندا بوا چھڑ کے نہ جاویں سجے کھبے تو، ہو جا پابند تو، ہو جا پابند تو،
نماز نفلی فرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا تے اللہ دا بڑا پیارا اعلان ہے پچھلی راتی رب سونا فرماندا ہے پچھلی راتی رب سونا فرماندا ہے کرا عطا میں او خو جو بندہ چاہندا ہے کرا عطا میں او خو جو بندہ چاہندا ہے بندیو منگ لو مریضو منگ لو ہوئے مریضو منگ لو ہوئے تنگ دستو منگ لو بندیو منگ لو رب کو لو بندیو منگ لو رب کو لو اپنی مرضی دا اٹھ کے کر لے تو کم رب دی مرضی دا اللہ اکبر اللہ پہلا گناہ میری امت دے اندر جن دی وجہ تو لوگ پیٹ دیاں بیماریاں دے اندر مبتلا ہو جانگے او ہے زنا زنا اللہ دی قسم اٹھا کے کہنا نوجوانہ مسلمانہ آج تو بعد عزم کر لے آج تو بعد اپنی زندگی دے اندر زنا تو کٹ دے اپنی زندگی اندر بے حیائی تو چھڑ دے اپنی زندگی نو داغدار کرنا تو چھڑ دے اگر رب تینو پیٹ دیاں بیماریاں تو نہ بچائے تے میں مجرم تیرا اللہ اکبر اللہ دوسرے نمبر تے میرے آقا فرماندے نے فرمایا بلا تکفم المکیال والمیزان فرمایا دوسرا گناہ اس میری امت دے ہوتے اے آ جائے گا ناپ تول دے اندر کمیاں کرن لگ جانگے ناپ تول اندر کاٹے وعدے کرن لگ جانگے بے ایمانیاں کرن لگ جانگے اے جدو بے ایمانیاں کرنگے اللہ پھر تین سزاواں انہاں نو عطا کرے گا اللہ دا واسطہ کدی غور کرے سزاواں دے اسی بھگت دیتے نہیں پے اے اللہ دا واسطہ ہی انہاں ول غور کر کے دے سزاواں اسی لیندے تے نہیں پیا آپ ہی تو غور کرنا مینوں کہن دی ضرورت نہیں آقا فرماندے جدو ناپ تول وچ کمیاں کرنگے پھر اللہ انہاں نو تین سزاواں عطا کرنگے ثم اخذ عدد السنین فرمایا میرا رب پہلی سزا انہاں نو عطا کرے گا اللہ فرماندے نے قید سالیاں آ جان گیاں رب کعبہ دی قسم کدی یوٹیلٹی سٹور تے چکر لگا کے ویکھیا کر کدی مل آٹے والی تے چکر لگا کے ویکھیا کر مسلمانہ کدی جا کر کے بازاراں تے جنرل سٹوراں تے چکر لگا کر کے ویکھیا کر تیریاں ماواں پینا قطاراں دے اندر لگ دیاں نظر آندیاں نے پیسے بھی ہاتھ دے اندر نے سب کچھ پیسیاں دے نال خریدنے پھر صبح تو لے کے دوپہر تک اے جناب لین وچ لگی ہے میری ماں بہن لگی ہے مسلمان دی بیٹی بہن بیوی لگی ہے کادے واسطے آٹا لین واسطے کادے واسطے 10 کلو چینی لین واسطے اللہ دی قسم کیا ساڈی زمین اندروں ناج اگلنا بند ہو گئے کیا ساڈی زمین اندروں تہائی بند ہو گئے نے کیا ساڈی زمین اندروں اناج دا سلسلہ بند ہو گیا نہیں نہیں کاش بھی سب کچھ ہوندا پیا ہے لیکن لینا چ لگے پہ سارا سارا دن گزر جاندا ہے چیز پیسیاں دے نال لبدی کوئی نہیں کدی طور کیتے ہی کہ حالات کس واسطے بنے نے اور کدی ویکھے ہی کہ پاکستان دے حالات انج دے کیوں بنے پہ کیڑی وجہ ہے آقا فرماندے نے تسی ناپ تول دے اندر کمیاں کیتیاں تسی ڈنڈی ماری اللہ تانوں ڈنڈے ماردا پیا مسلمانوں سمجھا اور تسی ناپ تول وچ ڈنڈیاں ماریاں اللہ فرماندے نے میں تانوں دنیا تے بھی ڈنڈے ماراں گا آخرت اندر بھی ڈنڈے پین گے اے تینوں سمجھ نہیں آندی اے لمیاں لمیاں لینا چ سارا سارا دن کھڑا ہونا اے جناب تینوں ڈنڈے وجدے پینے ڈنڈے وجدے پینے کاش کہ تینوں سمجھ اندر آ جاندا کاش کہ تینوں پتہ لگ جاندا ان دی اصل وجہ کیا ہے اسی انہیں ذلیل کیوں ہو رہے ہیں انہیں پریشان کیوں ہو رہے ہیں آقا فرماندے نے جدو ناپ تول تے بے ایمانیاں کرنگے ہائے او بندے ظالمت تینوں شرما نہیں آندیا باہر دکان تے لکھ دے واللہ خیر الرازقین اندر جناب داڑیاں پیا مون دے باہر دکان تے لکھے واللہ خیر الرازقین اندر دودھ وچ پانی پھائی جاندا ہے باہر دیوار تے لکھے من غشنا فلیس منی جڑا ملاوٹ کردا ہے او ساڈے وچوں نہیں اندر جناب پانی پر پر کے دودھ وچ پائی جاندا ہے باہر لکھے حیا بیوٹی پارلر اندر حیا دا بیڑا گرک کیتی جا رہی نے باہر لکھے ایمان بیوٹی پارلر اندر ایمان دا بیڑا گرک کیتی جا رہے نے مینوں کہہ لین دے اوے ظالمت تینوں کاروبار واسطے رب دا قرآن ہی لبھیا ہے او تینوں اللہ دے قرآن دی آیتاں ہی لبھیاں نے گناہ کرن واسطے او تینوں رب دا قرآن لبھیا ہے گناہ تے جرم کرن واسطے او ہاتھ رکھ کے قرآن تے بے ایمانیاں کر دے پئے
رب دے قرآن دا کچھ تے حیا کرو نا او گورے او ابو جال دی نسل دے جراثیم اونا دی گل کی کرنی تو تے مسلمان بار ایت لکھنے اندر اس ایت دے خلاف کیتی جا رہی ہے کچھ تے ادب کر اس رب دے قرآن دا مسلمان آقا فرماندے نے جدو ناپ تول وچ کمی آئے گی اللہ انہوں 3 سزاواں دین گے پہلی سزا انہاں تو جناب قید سالی عطا کر دین گے چینی پیسے نال نہیں لبے گی ہن مینوں دسو سزاواں لیندے پے ہو کہ نہیں لیندے پے اسی سارے لیندے پے کہ نہیں نہ چینی لبدی ہے نہ آٹا لبدا پیسے نال نہیں لبدا پھر مننا کہ میرے پیغمبر نے تینوں سچ فرمایا ہے آقا فرماندے نے انہاں تے قید سالی آئے گی دوسرا عذاب ناپ تول اندر تے بے ایمانی کرن دا انہاں دوسرا عذاب انہاں نو اے دتا جائے گا آقا فرماندے نے انہاں دی گزر نو تنگ کر دتا جائے گا انہاں دی آمدنی نو تنگ کر دتا جائے گا اے کی اے بڑا بیٹا جناب فیکٹری لگیا ہے اے چھوٹا بیٹا جناب کر ورکشاپ چ لگیا ہے اے چھوٹا بیٹا جناب ہوٹل تے لگیا ہے آج جا کے شام نو صاحب کیتا جاندا ہے ساڈے گھر دے اندر روزانہ دی بیس سے 50,000 روپے آمدا ہے لیکن پتہ ہی نہیں جاندا کس پاسے پیا ہے آسمانہ تو آباد بندی او ظالما تینوں پتہ نہیں جاندا کڑے پاسے پیا ہے جس پاسے بے ایمانی کرنا پیا ہے اسے پاسے جاندا پیا ہے تینوں پتہ نہیں کہ کڑے پاسے جاندا پیا ہے جڑے لوگاں نال ظلم کردا پیا ہے انہاں کول پیسے پورے لے کے تے انہاں نوں کم چیزاں دیندا پیا ہے یار او دور سی پرانا 2 پلڑیاں والا ترازو ہن جدید دور آ گیا ایک پلڑے والا ترازو آ گیا ہے ترازو بھی وہ کمپیوٹر ہے تاکہ جس ان پڑھ بندے دے حق تے ڈاکا ماریا جائے انہوں پتہ ہی نہ لگے کہ کنا تو لیا جا رہا ہے اور جیڑا ان پڑھ تے صاف بندہ انہوں پتہ نہ لگے کہ تیرے پیسے دے ڈاکا کنے بجدا پیا ہے حاجی صاحب انج اپنی داڑھی نو پکڑ کر کے کہندے 50 سال ہو گئے دکان کر دیا اج تک مینوں کسے نو پتہ نہیں لگیا کہ میں کمیاں کرنا پیا کہ نہیں آسمانہ تو آواز آندی چپ کر بڑے حاجیا اور تینوں پتہ نہیں اور تو زمین تے ڈنڈی مارنا پیا آسمان دا رب تینوں ڈنڈے ماردا پیا تینوں پتہ ہی نہیں لگدا میں تینوں ایتھے بھی ڈنڈے ماراں گا تینوں اگلے جہان بھی ماراں گا رب دا واسطے مسلماناں دا خون چوسنا بند کر دیو اگر چاہندے جے حالات ٹھیک ہو جان میں بڑا قیمتی جمعہ چن کے تیاری کر کے آیا ماں اگر چاہنے کہ تیرے حالات ٹھیک ہو جان اگر چاہنے تیرے ملک اندر پریشانیاں مک جان اگر چاہنے کہ قید سالیاں مک جان اللہ دا واسطے مسلمان دے حق تے ڈاکا نہ مار ان دے کلو پیسے پورے لے کے چیز بھی پوری دیا کر 2 عذاب اور تیسرا عذاب ناپ تول وچ کمی کرن والے تے بے ایمانیاں کرن والے نو اللہ دنیا تے تیسرا عذاب دے گا آقا فرماندے نے جور شیطان علیہم فرمایا انہاں تے جابر حکمران دے جبر نو انہاں تے مسلط کر دیتا جائے گا اج روندے پے عمران خان دی جان ہائے مر جائے شالا مک جائے ہائے ساڈے ملک دا تیرا گرک ہو گیا سونیا اوندا گناہ کوئی نہیں آن نبی دی حدیث سن میں تینوں دساں گناہ بار کون ہے قصور بار کون ہے وزیر اعلیٰ وزیر اعظم اتلے نہیں بما کسبت ایدی الناس اے تے تیرے ہتھاں دیاں کمائیاں نے جڑیاں تو کھٹدا پھرنا ہے گناہگار بنانے اگلے بندے نو اوے عمل تو کرے تے کمیں گناہگار مولوی اگر مولوی صحیح ہو جان تے سب کچھ صحیح مولوی کہندے نے وکیل صحیح ہو جان تے سب کچھ صحیح اے سارا ٹولا ایک دوسرے نو غلط کہن ٹریا ہے فرمایا نہیں اس بیما کا سبب ایدی الناس سارے اے سارے اپنی کرتوتاں دی وجہ تو پکڑے پینے سونے آج تیرے تے حکمران دا جبر مسلط ہویا ہے کہ نہیں ہویا آج تیریاں مسجداں نو تالے لگے نے کہ نہیں لگے آج تیرے جمعہ تے پابندیاں ہویاں نے کہ نہیں ہویا آج تیرے روزے ضائع ہوئے نے کہ نہیں ہوئے اور ظالمات تینوں اجے بھی سمجھا نہیں آیا ایک کوئی گھر مکہ تے مدینے اور جن دے واسطے مسلمان پوری عمر ترسدا ہے اوے اون دے گھر دے دروازے تلوار سے بند ہوئے نے کہ نہیں ہوئے اوے ایڈا تو پاپی اج تک تینوں سمجھا نہیں آیا ایڈا گناہ کر کر کے تیرا پتھر تے لوگے اج تک تینوں خیال نہیں آیا مالکا او گھر دے دروازے بھی ساڈے واسطے بند کر
دیتے جندے بارے آقا فرماندے نے پہلی نظر بیت اللہ تے پہ جائے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے اور تیرے گناہ اتنے زیادہ ہو گئے رب معاف ہی نہیں کرنا چاہ رہا اور رو کر کے دعاواں مانگو سونیا زنا چھڈ دے ناپ تول اندر کمی چھڈ دے مسلماناں دے نال دگا بازی چھڈ دے اگر چاہنے کہ تیرے حالات ٹھیک ہو جان پھر اج تو بعد سوچ لے اے سزاواں سی بھگت دے پیا کیا ساڈے تے قلت قید سالی آئی ہے کہ نہیں بولو نہیں پتا لوگ بھوکے مردے پے نے کل ایک بندے نے گل سنائی بلکہ فیس بک دے بابا رو رو کے کہندا پیا کہندے کل ایک میرے کول بی بی آئی تے آ کے کہندی 50 روپے دا آٹا دے دیو شاید کسی دوست نے بھی سنیا بی بی آئی کہندی 50 روپے دا آٹا دے دیو 50 روپے دا میں کہا بی بی اتنا آٹا 50 روپے دا فرمان لگی میرے پرسوں دے بچے بھوکے نے میں چاہنی ہیں چلو کچھ تے لقمہ انہاں دے منہ دے اندر اترے نہ میں منگن والی ہاں نہ میں ہاتھ پھیلان والی ہاں عزت دار ہاں قید سالیاں کیوں آئیاں اسی لوگاں نے دھوکھا کیتا لوگاں نے ڈنڈی ماری رب نے سانو ڈنڈے مارے اگر اسی سوچئے تھے میں تینوں توجہ کرے تے میں پردہ چاک کرا نا غور کرے تے میں تینوں حقیقت و پردہ ہٹا کے دساں کہ گناہگار کون ہے اے میں ایک دوسرے دے فتوے لائی پھر دے او گناہگار ہے او صحیح ہو جائے تے سب کچھ او صحیح ہو او سوچتا اپنے آپ نو بدل تو دوسرے نو کی کہنے اے 5 فٹا جسم اے بدن تو اپنے آپ دا بدل نہیں سکدا اللہ نو کہنے پورے حالات ٹھیک کر دے اللہ فرماتے نے پہلے اپنا جسم تے بدل کے بخا میں تیرا ملک دے حالات بدل کے بخاوا اے جسم تے بدل اپنا تینوں سمجھا نہیں آندیاں راجوال جوڑیاں نہراں دے اگلے سائڈ تے ایک پنڈ اے پچھلے ہفتے دی خبر غربت ایتھوں تک اپڑ گئی کیسا نہیں ایتھوں تک اپڑ گئی اے مسجد چانج دی کڑی لگی ہے بتیاں والی تے رات میں ایک بندہ پیا ہے اونوں کو تھلے رکھن واسطے چیز نہیں لبھی اس ظالم تھلے قرآن جوڑ لے جا پوچھ کے دیکھا راجوال جوڑیاں نہراں دے کول تینوں اجے بھی سمجھ نہیں حالات کیویں خراب ہوئے نے جندو دل کردا ہوندا تے فتوا لا دینا اے ٹھیک ہو جائے تے حالات ٹھیک نے تینوں اپنے آپ دا نہیں پتہ تیری غیرت کتھوں تک جا پہنچی ہے ساری انسانیت شرما گئی ہے ایک چند 10,000 دی کڑی دی خاطر انہیں قرآن تھلے رکھے تے جدو قرآن تے چڑھ کے دیانی کر کے کڑی نو لان لگی اللہ دا حکم ہوئے اومی نال چمبڑ گیا جان چلی گئی دس کی مولو لوکاں نے تصویرہ بنائیاں جا کے موقع وے کھومی نال چمبڑے ہلے کری دے نال تھلے قرآن پہ کتنے گئی تیری غیرت تو کہنے حالات نہیں ٹھیک ہوندے رب زلزلے نہیں ٹالدا رب بارشاں نہیں ٹالدا اور کیویں ٹالے تو اپنے آپ دے جسم نو تے پاک کر رب تیرے حالات کیویں کرے کیا گندے لوگ نہیں ویکھے جنہاں ماما نال زنا کیتے سنیا نہیں جنہاں قبراں چوں مردے کڈ کے زنا کیتے سنیا نہیں رب حالات کیویں بدلے رب زلزلے کیویں ٹالے گا عذاب کیویں ٹالے گا تیرے تو اپنی انسانیت ویکھ تو کتھوں تک گیا گزرا پہنچ گیا غور ہی نہیں کیتا اللہ اکبر اللہ فرماندے نے جدو اینا تے ناپ تول اندر کمیاں کرنگے قید سالی بھی آئے گی اینا دی گزر تنگ کر دیتی جائے گی اینا تے جناب حکمرانہ دا جبر اینا تے مسلط کر دیتا جائے گا تینے سزاواں لیندے پیا مینوں کہن دی لوڑ کوئی نہیں آپ ہی سمجھدار ہو آؤ تیسری گل میرے پیغمبر نے فرمایا اے لوگ جدو زکاة ادا کرنا چھڑ دیں گے اللہ پاک کے نانو سزا دے گا آسمان نہ تو بارشاں اللہ انہاں دیاں بند کر دے گا تو کہیں گا جناب بارشاں بے تے گل بن دی کوئی نہیں اے پچھلے جنہ جے بارشاں ہویاں نے اجے تے مہینہ پہلے بارشاں ہویاں نے اے تے نہیں گل بن دی ہاں ہاں اس تیری گل دا جواب بھی میرے آقا نے دیتے اگر جے تو توجہ کرے نا تے میں تینوں 10 جامع اس گل دا جواب سناواں آقا فرماندے نے اگر اللہ دی زمین تے پرندے چرندے تے اے جانور نہ کھوندے رب کعبہ دی قسمیں جو جے گندے انسانہ تیرا ایک قطرہ بھی بارش نہ پاندہ اللہ تے پرندیاں باس سے پاندے جانوراں باس سے پاندے تیرا مومن جی چہرہ بے کہ رب بارشاں نہیں پاندہ اللہ دی قسمیں جو دے گندیاں بندیاں نو اللہ فرماندے نے ایک قطرہ بھی بارش دا نہ دے ماں ہوتے اونا پرندیاں باس سے جڑے صبح صبح اپنے قوسلیاں بچوں نکل دے نے اللہ دے گیت گام دے جام دے نے اللہ دیاں حمدہ سناواں کر دے جام دے نے ہائے تو نکلیں تے تو قوالی
لگاندا جاویں تو نکلے تے تو گانے لگاندا جاویں تو نکلے تے تو دوڑے بولدا جاویں تو نکلے تے تو گالاں کڈدا جاویں اللہ فرماندے نے میں تے پرندیاں دی شکل ویکھ کے بارشاں عطا کرنا تونوں ویکھ کے نہیں جنج دے توڑے اعمال نے اگر پرندے رج جاندے نے انہاں چوں چند کنیاں تونوں لب جاندیاں نے چند قطرے تونوں لب جاندے نے اللہ دی قسم اگر چاہندے ہو حالات ٹھیک ہو جان زکات نو ادا کرن دیو یار ساڈے پنجاب دا مشہور ہے پنجاب دے اندر نہری نظام ایتھے کئی میرے سناب ٹیچر حضرات بیٹھے نے انہاں نو پتہ ہوئے گا کہ ساڈے پنجاب دے اندر نہری نظام سب تو اچھا ہے لیکن پانی نہیں لبدا پنجاب اصل دے معنی کی ہے پنج آب پنجاں دریاواں والا ایتھے جناب راوی تے گندا نالا بن کے رہ گیا ہے سندھ تے ریت دی دلدل بن کے رہ گیا ہے بیاس تے اونجی ختم ہو کے رہ گیا ہے اے ستلج او بھی جناب گندا پانی بن کے رہ گیا ہے ساڈے ملک دے اندر پانی نہیں لبدا ایتھے بندے کولوں پوچھ کے ویکھ لو جناب دریاواں وچ پانی کیوں نہیں آندا پیا او کہندے مولوی صاحب پانی کتھوں آوے پانی تے انڈیا نے بند کر دتا ہے میں کہیا واہ بلیا مومنا توحید پرستا ہائے تینوں کنے دسیا کہ پانی انڈیا نے بند کر دیتا ہے انڈیا ٹھیکیدار ساڈے پانی دا جو انڈیا نے بند کر دیتا ہے انڈیا تاڈا کی لگ دے تیرے پانی دا جو انڈیا تیرا پانی بند کر دے وے میں کیا واہ مومنا تیری سوچ تو قربان جاما پانی انڈیا نے بند کیتا پانی تے آسمان دے رب نے تیرا بند کر دیتا ہے تو زکاتاں دینیاں چھڈ دتیاں آسمان دے رب نے تیرا پانی بند کر دیتا بورا والے کہندے نے پانی نیچے چلا گیا ہے اللہ دی قسم نہ ساریاں دی وجہ کیا ہے ایک دوسرے نو قصوروار نہ بناؤ اپنے آپ نو قصوروار سمجھو ساڈے ہتھاں دی کمائی ہے اگر چاہندے ہو حالات بہتر ہو جان اگر چاہندے ہو کہ فصلاں صدو صداب ہو جان اللہ دی قسم انڈیا ماما نہیں لگدا ساڈے پانی دا انڈیا دی کی ضرورت ہے جے ساڈا پانی بند کر جاوے انج نہ قصوروار بنا اللہ دی قسم اور تینوں بھول گئی ہے اما ہاجرہ دی داستان تینوں بھول گئی ہے اور میری ماں بہنوں ماں ہاجرہ دی داستان یاد کرو نا جڑے چہرے میرے رب نو پسند آ جان اور جڑیاں شکلاں میرے اللہ نو پسند آ جان او سمان دا رب انہاں دیاں شکلاں بلوے کہ انہاں دیاں اڈیاں تلو انج دا پانی جاری کر دے جڑا اج تک نہیں مکیا تو کہنا انڈیا بند کر دیتے اللہ دی قسم بے زمزم ایڈیاں دے تھلو نکلیا اللہ نو پسند آئے او تے اج تک نہیں بند ہویا جدو انڈیا نہیں سی تے او دو لوگ پانی نل مر دے سی نہیں انج نہیں فرمایا تو زکات دینی چھڑ دیتی اے جناب تولیاں دے تولے زیورات میری اماں پہنا کول میرے دوستاں نو نصاب دا پتہ ہی کوئی نہیں سونے دا نصاب کنا ہے چاندی دا نصاب کنا ہے اللہ دی قسم پتہ خبر کوئی نہیں آقا فرماندے نے اے جدوں ایک کم کرنگے زکات دینا چھڑ دینگے اللہ انہاں نو سزا دے گا اللہ انہاں تو آسمان دا پانی بند کر دے گا اور تینوں کیوں نہیں سمجھان دیا مسلمانہ تو کہنا اے ٹھیک ہو جائے تے سب کچھ ٹھیک ہے محکمہ ٹھیک ہو جائے تے سب کچھ ٹھیک ہے اے طبقہ ٹھیک ہو جائے تے سب کچھ ٹھیک ہے نہیں اللہ دا قرآن کے اندر ہے ان اللہ کا لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم اللہ نے آج تک اس قوم دی حالت نہیں بدلی جڑی قوم اپنے آپ نو خود بدلن دی جسارت نہ کرے اللہ پاک کو نہ قوم دی صلاح نہیں کیتی جڑی قوم آپ اپنے آپ دی صلاح نہ کرنا چاندی ہوئے تو کہنا فلاں بندہ فلاں نہیں اللہ دے نبی نے فرمایا جدو زکات بند کر دینگے او دو پھر نہ تے سزا نازل ہوئے گی آسمان دا پانی بند ہو جائے گا روندے رہنگے کرلہندے رہنگے چوتھے نمبر تے میرے آقا نے فرمایا اے لوگ نے اے اللہ دا عہد توڑ دینگے اللہ دا وعدہ توڑ دینگے نبی پاک دا عہد توڑ دینگے اللہ دی قسم اٹھا کے کہنا آج میرا خطبہ تیری زبان دا چسکا نہیں آج میرا خطبہ تیرے کناں دا چسکا نہیں آج میری گلاں آج تیرا شوق نہیں آج میں دلوں گل کرنا پیا
اج میں جاننا کہ ساڈے حالات ٹھیک ہو جان. ساڈے حالات کیویں ٹھیک ہون گے؟ میں نبی پاک دا تزیہ تینوں دسدا پیا واں. رب کعبہ دی قسم ہے او کوئی پتہ نہیں مولویاں دے ویری اینے لوگ ہوندے نے. پتہ نہیں اتھوں نکلیے تے کوئی گولی مار کے ٹر جاوے. پتہ نہیں موت دا پیغام کس مقام تے کس جگہ تے آ جائے. میں اپنی ذمہ داری نبھا کے جا رہا. کل جدوں قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی. اے لوگ سامنے آن گے. اللہ فرمان گے دس ہوئے مجید دسنا اینے لوگ تیرے سامنے بیٹھے. اے تیرے واسطے سونڈ لگایا. اے تیرے واسطے اینے لوگ نال سلامہ لیندے نال پیسے دیندے. اینی عزت دیتی ہے. انہاں لوگاں نو کی سمجھایا انہاں نو کی دسیا تے میں ہاتھ بن کے کہاں گا پروردگارا میں انہاں بزید پور والیاں نو اردا گرد آن والیاں نو میں تیرے نبی دا تزیہ دسیا سی. میں کیا سی نبی پاک دی گل من لو تواڈے حالات بھی ٹھیک ہو جان گے. تواڈیاں کیسالیاں بھی مک جان گیاں. تواڈیاں غربتاں بھی مک جان گیاں. تواڈے جناب بیماریاں بھی مک جان گیاں. اللہ میں انہاں نو تزیہ دس کے آیا سا. میں کہہ دے نہیں اج پلے بن تزیہ میرا فقیر دا میرا اپنا تزیہ نہیں اللہ دے قرآن دے تے نبی پاک دے فرمان دے. اینو پلے نال بن کے لے جا. اگر حالات ٹھیک کرنا چاہنا ہے ساڈیاں چٹیاں داڑیاں ہو گئیاں اج تک پتہ ہی نہیں کہ اللہ دا عہد کی ہے. کنی دیر ہوگی زندگی گزر کی نمازاں پڑھ دے پتہ ہی نہیں کہ اللہ دا عہد کی ہے. نبی پاک فرما رہے ہیں کہ اللہ دا عہد توڑ دیں گے. نبی پاک دا میرا عہد توڑ دیں گے. کی عہد ہے اللہ دا؟ اللہ دا عہد ہے کہ سجدہ صرف اللہ نو کیتا جائے. سجدہ قبر پکی سنگے مرمر تے نہ کیتا جائے. اللہ دا عہد ہے کہ سجدہ اللہ نو کیتا جائے. 5-7 فٹ لمبے پیراں وچ سجدہ نہ کیتا جائے. اللہ دا عہد ہے کہ سجدہ اللہ نو کیتا جائے. کسے ولی دی قبر تے سجدہ نہ کیتا جائے. اللہ دا عہد ہے کہ اللہ نو سجدہ کیتا جائے. ادھر ادھر جا کے سجدے تے صبر کرن دی ضرورت نہیں. اللہ فرماندے نے میرا عہد ہے اور میں ہاتھ بن کے گزارش کراں گا. اسی اللہ دا عہد توڑیا ہے کہ نہیں توڑیا؟ توڑیا بالکل توڑیا ہے. قدم قدم تے سی سجدہ کیتے. اے تزیمی سجدہ ہے. اے جناب شان دا سجدہ ہے. اے جناب اسی طرح طرح دے نام دیتے نے. اسی اللہ دا بھی عہد توڑیا اور نبی پاک دا عہد کیے. فرمایا جتھے نبی پاک دی گل آ جائے اس پیغمبر دی گل نو حرف آخر سمجھیا جائے. ان دے اندر اے نہ کہ چونکہ چنا کے اگرچہ مگرچہ بہانے نہ تلاش کیتے جائیں. جتھے پیغمبر دی گل آ جائے اوتھے پوری دنیا دیاں گلاں ایک پاسے. پوری دنیا دے اماماں دے قول ایک پاسے. پوری دنیا دے بزرگاں دی گلاں ایک پاسے. میرے پیغمبر دی گل ایک پاسے. اینو سمجھیا جائے ایندے تے عمل کیتا جائے. ہن مینوں دسو اسی نبی پاک دا عہد توڑیا کہ نہیں توڑیا؟ ہن جناب ڈھول نہ بجائیے تے مامے ناراض ہوندے نے. ہن جناب شادی تے اکو بیٹے جڑا سمنا کریے کہ خاندان ناراض ہوندا ہے. رشتہ دار گلا کردے نے. اکو بیٹا تے شادی انج کیتی جویں فوتگی والا کار ہوندا ہے. ہاں ہاں دسیا ہی کہ نہیں کیتا ہی کہ نہیں کیتا. اے عمل کمائے کہ نہیں کمائے؟ میری ماں بہن کہندی ہے میں انج غیراں دے سامنے ویڈیو نہ بناواں تے میری شادی مکمل نہیں ہوندی. آ دیکھو نبی دا عہد توڑیا کہ نہیں توڑیا؟ توڑیا ہے بالکل توڑیا ہے. اللہ فرماندے نے جنہ میرا عہد توڑیا میرے نبی دا عہد توڑیا وچوں بہانے تے ہیلے تے بیلے تلاش کر کے اپنی زندگیاں گزار دے رہے. فرمایا انہاں نو سزا میرا رب سزا کی دے گا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں نو سزا اے ملے گی انہاں تے جڑے غیر مسلم نے انہاں تے غالب آ جان گے. ایک کوئی حدیث سناتا پیا وہاں پونا گھنٹہ گزر گیا ہے. 4 گلاں سنائیاں تینوں نبی پاک دیا. اے تزیہ پلے نال بن او یار 2012 13 14 15 16 17 18 اے سارے سائنسداناں دے تزیے ایک پاسے رکھ. اس فقیر دا تزیہ ایک پاسے رکھنا. جنوں سمجھان کہ ساڈے حالات کیویں بگڑے پے نے. ساڈے اندر معاشرہ کیویں بگڑیا پیا ہے. او تینوں پتہ لگے ساڈے ملک دے حالات کیوں بگڑے پے نے. ہاں تینوں پتہ لگے کہ ملک دا اصل ذمہ دار کون ہے.
انہاں حالات نو خراب کرنے والا اصل مجرم کون ہے اج دا تزیہ پلے نال بننا تے کلا بہ کے کدی سوچی نہ اے خامیاں ساڈے اندر ہیں کہ نہیں اے عذاب بھی اسی بھگتدے پیا کہ نہیں بھگتدے پیا سیندے پیا لیکن کدی توجہ نہیں کیتی غور نہیں کیتا اج مسلمان ہیں اج مسلمان جناب مغلوب ہو کے رہ گئے مسلمان دب کر کے رہ گئے ایک گوڑا کمینہ کلیشن پکڑ کے مسلمان دا سریام خون کر جاوے میرے پیغمبر دی گستاخی کر کے غیر مسلم رات و رات جہاد تے ٹر جاوے مینوں دس تو نبی دا عہد توڑیا دشمن تیرے تے غالب آئے نے کہ نہیں آئے اوے غیر مسلم تینوں دبا کے رکھے کہ نہیں رکھیا اج تو بولی بولنے تے غیر مسلمان دی بولنے کہ نہیں بولدا اللہ اکبر اللہ اج میرا دل پھٹدا پیا تیرے حالات ویکھ کے تو کہنا مولویاں حالات خراب کیتے مولوی کہندے مقتدیاں حالات خراب کیتے مقتدی کہندے نے پنڈ دے نمبردار ایم پی ایم ایل اے انہاں حالات خراب کیتے نہ کوئی قصوروار نہیں اسی سارے ہی قصوروار اموی تے سارے طبقے بما کا سبت ہے نال اللہ فرماندے نے ایک طبقے نو نشانہ نہ بناؤ اور تسی سارے حد دی کمائیاں دی سزاواں پوچھ دے پئے ہو اللہ اکبر پنجویں تے آخری گل سن میرے فقیر دی آقا فرماندے نے اے پنجویں خرابی میری امت دے لوگاں دے اندر بھی آئے گی انہاں دا بڑے فیصلہ کرنے والے انہاں دا فیصلہ نہ قرآن دے مطابق ہوئے گا نہ نبی پاک دی حدیث سے مطابق ہوئے گا حج میرا دل کردہ ہے میں نے کو بندہ گولی مار دے وے جمعہ سنا کے میں مر جاما تے سدھا اللہ دی طالت اندر جا کے کہا مولا میں اپنا فرض ادا کر دیتا ہی اور میرے تو بوجھ اتر گیا تے سونے تیرے کندھیاں تے آ گئی سمجھتے تا تیری مرضی نہ سمجھتے تا تیری مرضی فیصلہ تیرے ضمیر دا میری ذمہ داری میں نبھا کے جا رہا میں تینوں دس دیتا ہے کہ تیرے حالات خراب کیوں ہوئے نے میں تینوں دس دیتا ہے ان حالات دا حل کیے میں تینوں سمجھا دیتا ہے اللہ اکبر اللہ اجدے بیان زندگی اندر کدی کدی آیا کر دینے کائنات دے لوگوں پنجویں گل تے آخری گل فرمایا انہاں دے وڈیرے فیصلہ کرنے والے انہاں دے فیصلے نہ قرآن دے مطابق نے نہ حدیث دے مطابق ہون گے اج سپریم کورٹ ویگ اج قرآن دے مطابق فیصلہ ہوندا ہے نہیں ہائی کورٹ ویگ قرآن دے مطابق فیصلہ ہوندا ہے نہیں اور جاسٹس جج ویگ کے او قرآن دے مطابق نہیں اے کچہریاں ویکھ تھانے ویکھ قرآن دے مطابق فیصلہ ہوندا پیا نہیں تمہیں مننا تے ممی مننا پیا پھر اے بھی مننا کہ نبی پاک دی گل سچی ہوندی پئی ہے انہاں دے قرآن دے مطابق حدیث دے مطابق فیصلے نہیں ہون گے جدوں انج دے گندے لوگ پیدا ہون گے رشوتاں لے کے پیسے لے کے جھوٹے نو سچا سچے نو جھوٹا بنا کے سزا دین والے ہون گے اللہ دے نبی فرماندے نے انہاں تے سزا اے ہوئے گی اللہ پاک انہاں دی آپس اندر جنگ بازیاں شروع کر دیں گے آپس اندر لڑائیاں شروع ہو جان گیا اور لڑدے پے ہو کہ نہیں بھرا بھرا نال لڑدا پیا ہے باپ بیٹے نال لڑدا پیا ہے بیٹا باپ نال لڑدا پیا ہے چاچا ماما سارے لڑدے پے ہو اللہ دے نبی دی گل سنانا پیا آقا فرماندے نے جدوں انہاں دے فیصلہ کرنے والے قرآن حدیث تو ہٹ کے فیصلہ کرن گے اللہ انہاں نو سزا دے گا آپس اندر انہاں نو لڑائی رکھے گا لڑائیاں تے فساد پہ جان گے جھگڑے تے جناب خون خرابے ہو جان گے اللہ دی قسم پچھلے دنوں دا واقعہ ایک مرلے یا ایک گٹھ دی جگہ دی وجہ تو 5 بھرا قتل ہو گئے 5 بھرا اللہ دی قسم تینوں نبی پاک دا تزیہ پسند کیوں نہیں آندا تینوں نبی پاک دی گل پسند کیوں نہیں آندی اگرچہ اج دا جمعہ سن کے بعد اندر تنقید کرنی ہو تے میں رب دا واسطہ دے کے کہنا تینوں کوئی فائدہ نہیں جمعہ سنن دا اج تو بعد گلہ کرنی کہ مولوی بڑا جذبات اندر بول گیا مولوی بڑا خوشک بول کے ٹر گیا رب کعبہ دی قسم درد لے کے آیا تیرا اور تیرے معاشرے دے حالات دا درد لے کے آیا ماں اور تیرے ملک دے حالات دا درد لے کے آیا ماں اللہ دی قسم انہاں مولویاں نے اتنا برا نہ جان انہاں مولویاں نے تیرے نبی دی ختم نبوت دا پیرا دیتا ہے انہاں مولویاں نے اور تیرے طلاق دا پیرا دیتا ہے حقیقت حلالے دا پیرا دیتا ہے لوگاں نے تیری عزتاں تے ڈاکے مارے
انہاں مولویاں میدان اندر اتر کے کیا حلالہ لانتے کیوں کھلا کو نئے نہ لوگ آندہ میں مقدی گل مقامہ 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ پاما مسلمانہ نہ کوئی کسے طبقے دا کچھورے ابی ماں تصبت ایدنا فرمایا اے توڑے ہتھاں دیاں کمائیاں نے مسلمانوں اے توڑیاں اپنیاں کمائیاں نے جڑیاں سزاواں لیندے پئے آؤ میں خلاصہ بیان کراں نبی پاک نے 5 گلاں دسیاں نے 5 گلاں دے بعد سزاواں دسیاں نے پہلا گناہ فرمایا جدوں لوگاں دے اندر زنا عام ہو جائے گا اللہ انہاں نوں بیماری پیٹاں دی بیماری شوگر دی بیماری کینسر دی بیماری ہارٹ اٹیک دی بیماری اے جناب بلڈ کینسر دی بیماری اللہ انہاں نوں پیٹاں دیاں بیماریاں اندر مبتلا کر دے گا اور ہسپتالاں دا چکر تو لگا کے ویکھ لا کنے مریض نے نہ بیماریاں دے اندر مبتلا نے او لکھیا پرہیز کرو او ظالما پرہیز گناہ دا کھان پین دا پرہیز نہیں ہو اج تو بعد زنا تو توبہ تو کر لا اللہ تیرے پیٹ دیاں بیماریاں نوں صاف کر دے گا دوسرے نمبر تے آقا فرماندے نے ناپ تول اندر کمی کرن گے تے اللہ 3 سزاواں دین گے انہاں تے قید سالی نازل کرن گے انہاں دی آمدن نوں تنگ کر دین گے انہاں تے حکمراناں دا جبر انہاں تے مسلط کر دین گے تیسرے نمبر تے آقا فرماندے نے اور جدوں زکات دینا بند کر دین گے آسماناں دا رب انہاں تو بارشاں دا پانی بند کر دے گا چوتھے نمبر تے آقا فرماندے نے جدوں اللہ دا عہد توڑن گے اللہ دے سجدے مخلوق نوں دین گے اللہ دے حق اون دے بندیاں چ تقسیم کرن گے فرمایا انہاں تے عذاب آئے گا اللہ پاک دا عذاب انہاں تے نازل ہوئے گا انہاں تے غیر مسلم انہاں تے حادی ہو جان گے پنجویں نمبر تے آقا فرماندے نے او جڑے لوگاں دا فیصلہ قرآن تے حدیث دے خلاف ہوئے گا اللہ انہاں نوں سزا اے دے گا آپس دے اندر انہاں دیاں جنگاں شروع ہو جان گیا لڑائیاں جھگڑے شروع ہو جان گے اے بھتیجا چاچے نوں ماردا پیا ہے او پنیواں مامے نوں ماردا پیا ہے ماما پنیویں نوں ماردا پیا ہے اوے باپ بیٹے دیاں لڑائیاں پیدا ہوندیاں پیاں نے اسی سارے حالات تو واقف ہاں تے پھر مننا رب دا قرآن کی کہندا ہے ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم پھر مننا رب دے قرآن دا سخر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اگر نہیں سمجھائیاں تے میں اور قرآن دا مقام سناواں فرمایا اللہ دے نبی نے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضون احب الى اللہ ورسولہ فرمایا توڑے بیٹے توڑے بھرا توڑیاں بیویاں توڑے رشتہ دار اور توڑی تجارت توڑا کاروبار جدو اللہ تے اللہ دے رسول نال گل نال زیادہ پیارے ہو جان اللہ دا قرآن کہندے فتربصوا ہائے مسلماناں فتربصوا اللہ فرماندے نے پھر انتظار کریا جے پھر تیز ہتھیلیاں دا انتظار کریا جے پھر پکیاں فصلاں تے بارشاں دا انتظار کریا جے اوے پھر انتظار کریا جے جدو تن بیٹے اللہ دے رسول نال پیارے ہو جان بیویاں اللہ دے رسول نال پیاریاں ہو جان اللہ تے اللہ دے رسول نال تانوں اپنے کاروبار پیارے ہو جان فتربصوا پھر انتظار کریا جے حتی یاتی بامر اللہ اللہ دے عذاباں دا انتظار کریا جے عذاب آئے نے کہ نہیں قید سالیاں آئیاں نے کہ نہیں او قلتاں آئیاں نے کہ نہیں آئیاں آپ ہی سوچ لو کیوں جی گلہ سچیاں نے کہ نہیں غصہ تے نہیں کیتا نبی پاک دی ایک حدیث سنائی ہے صرف ایک حدیث تے ٹائم پورا ہو گیا میں اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک جتنے دو صحابہ ماما بہن آئے ہو آج دا خطبہ انہوں نصیحت سمجھو انہوں وصیت سمجھو کہ ساڑھے حالات کی میں خراب ہوئے نے اور انہوں دا مجرم کون ہے اور انہوں دا حل کیے اے سوچ کے تسی فیصلہ کرنا ہے اللہ دے حضور دعا ہے اللہ پاک جو سنے سنائے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین